الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا وی او دلر لگ جاندے او کدی نہیں ڈولدا اس دے رتبے ڈیر نرالے توجہ طلب اس دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا گورے تے کالے او رنگاں دی ترکری اندر نہیں دیوانے تولدا جیڑا وی او دلر لگ جاندے او کدی نہیں ڈولدا ہر قسم دی حمد و ثنا تعریفات تمہیدات اس اللہ رب العالمین دے واسطے نے درود و ثنا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے اللہ تعالیٰ نے جیرے ساتھی عطا فرمائے نے اونا دی مثال کائنات اندر ملدی کوئی نہیں سبحان اللہ اور اتنی محبت اونا پیاریاں نے کیتی ہے اتنی محبت سبحان اللہ اللہ نے ایوارڈ کی عطا فرمایا ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماندے نے رضی اللہ عنہم سبحان اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرے پیاریا اعلان فرما دیو اللہ گل کیے بات کیے فرمایا ان اپنے پروانیاں نو میرا آرڈر دے دیو میرا حکم سنا دیو اللہ آرڈر کادا دینا ہے اللہ فرماندے نے انہاں نو کہہ دیو رضی اللہ عنہم میں انہاں تے راضی ورضوا عنہ تے اے سارے میرے تے راضی ہو گئے لے سبحان اللہ پروانیوں قرآن دیو اللہ رب العالمین دی ذات گرامی میرے پاک پیغمبر نو اتنے اعلیٰ جانثار عطا فرمائے نے اے ساری اللہ نے ابو بکر بھی اللہ نے رضی اللہ تعالی عنہ پیارے فاروق اعظم بھی اللہ نے رضی اللہ تعالی عنہ پیارے جناب عثمان غنی بھی اللہ نے رضی اللہ تعالی عنہ سارے دا ایمان اپنا اپنا جذبہ اپنا اپنا ہے اور پتہ ہے کنی محبتوں نہ پروانیاں نے میرے پاک پیغمبر نال کی تھی سبحان اللہ ترمذی اندر میں روایت پڑھ رہا سا میرے آقا جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا ایک جنگ دا موقع ہے، جنگ دا موقع ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے شیطان نے خبراں پھیلا دتیاں نے کہ میرے پاک پیغمبر نو شہید کر دیتا گیا ہے۔ ساریاں دا جذبہ اپنا اپنا، ابو بکر بھی آئے، پیارے فاروق اعظم بھی آئے، قربان جاواں ایک وڈیری جی میں چہرہ چوریاں دے نال پڑیا ہویا ہے۔ آئی میدان جنگ دے اندر ایک ملن والا ساتھی ملیا، آندے اماں کدھر نو جا رہی جے؟ اماں فرماندیاں نے میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پتہ لین جا رہی ہیں۔ امی او ٹھیک نے، پر تواڈا باپ شہید کر دیتا گیا ہے۔ امی انا للہ پڑھ دیاں نے، آمدیاں نے میں اپنے بابے بارے نہیں پوچھ دی، میں تے فاطمہ دے بابے بارے پوچھنیا۔ امی او ٹھیک نے، اگے چلی آنا، ایک اور بندہ ملیا، کہن لگا امی کدھر نو جا رہے ہو؟ امی فرماندیاں نے میں تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پتہ لین جا رہی ہیں۔ امی او ٹھیک نے، پر تواڈا بھائی شہید کر دیتا گیا ہے۔ انا للہ پڑھیا، اگے چلی آنا، ایک اور آدمی ملیا، کہن لگا امی سا چڑھیا جے، کدھر نو جا رہی ہو؟ امی فرماندیاں نے میں تے اپنے نبی پاک دا پتہ لین جا رہی ہیں۔ امی ٹھیک نے ہو، پر تواڈا بیٹا شہید کر دیتا گیا ہے۔ آیو گوکی والے ہو، اے تے جان دے ہو نا، یار جدے گل پوری زندگی دی کمائی ایک کوئی بیٹا ہوئے، او بیٹا بھی دنیا چھڑ جائے، او نا ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، بڑی مشکل نال صبر ہوندا ہے۔ امی نے آسمان دی طرف نگاہ اٹھائیاں، انا للہ بڑھیا، اگے آ گئیاں، ایک اور بندہ ملیا، کہن لگا امی کدھر نو جا رہے ہو؟ امی فرماندیاں نے تے میں تے پاک پیغمبر دا پتہ لین جا رہی ہیں۔ امی او ٹھیک نے، پر تواڈا خاوند سر دا سائیں شہید کر دیتا گیا ہے۔ انا للہ پڑھیا، اگے گئیاں نا، قربان جاواں چشم فلک نے انج دا منظر نہیں دیکھیا، مانو سا چڑھے آئے تے جا سامنے دیکھیا محمد مصطفیٰ بیٹھے نے صلی اللہ علیہ وسلم۔ اور پتہ اپنی زبان چکی ارشاد فرمان دیئے، ہم دیئے کل مصیبت بعد کا جلالو، اللہ دے نبی جی غم بڑے آئے نے، پریشانیاں بڑی آئیاں نے، مصیبتاں بڑی آئیاں نے، کل مصیبت بعد کا جلالو، حضور تو آڈا چہرہ دیکھے آئے غم ساری مٹ گئے نے۔ سبحان اللہ سبحان اللہ، یعنی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی میرے آقا نال محبت کر دے، او پروانے سبحان اللہ، او کیوں نہ محبت کر دے میرے پاک پیغمبر دے نال، میرے پاک پیغمبر دے نال کیوں نہ پیار کر دے، او نہ شگردی کیتی ہے تے میرے سونے محمد دی کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ او یار آج کوئی بندہ آکھے نا میں فلاں حضرت صاحب دا شاگرداں، کوئی آندہ میں مولانا عبد المنان نور پوری رحمہ اللہ دا شاگرداں، کوئی آندہ میں حضرت علامہ صاحب رحمہ اللہ دا شاگرداں، کوئی آندہ جناب فلاں شیخ صاحب مولانا اعظم صاحب دا میں شاگرداں، جناب فخر والی بات ہے، لیکن انہاں لوگاں دی عظمت شان دے کے آ کہنے جنہ شاگردی کیتی ہے تے پاک پیغمبر محمد دی کیتی ہے
صلی اللہ علیہ وسلم یزدانی شہید کیرے ویلے یاد آئے وجد چاندے تے پڑھیا کر دے شاگردی جنہاں نے آقا دی کیتی کہہ دیو نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا فیض الرحمان ربانی صاحب شاگردی جنہاں نے آقا دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی ایک دعا نہ کر دئیے اللہ سانوں بھی خواب اندر اپنے پیارے حبیب دی زیارت کروا دے شاگردی جنہاں نے آقا دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونائے دوارے تے بیتی نبی جی دی فوجا کی تاران دے ساتھی اور لیلان دے ساتھی نہاران دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ بتاسی خدا دی قسم او جہنم نو جاسی نبی دے صحابہ نو جو چنگا بتاسی اللہ دی قسم او تے جنتاں نو جاسی کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پروانیوں قرآن دیو میں اپنی گل مک دی مکاواں اتنا پیار میرے آقا دے نال پروانے کر دے اتنی محبت میرے آقا دے دیوانے میرے پاک پیغمبر نال کر دے ایک جنگ دا موقع ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے واریاں مقرر فرمائیاں میرے پاک پیغمبر نے فرمایا کیرا بندہ ہے جیرا میرے خیمے دی حفاظت کرے گا کیرا بندہ ہے جیرا میری سیکورٹی کرے گا ایک مزور صحابی کھڑے ہوئے آندے نے اللہ دے نبی جی میں تواڈے خیمے دی حفاظت کرانگا میرے آقا فرماندے نے بہ جا بھئی بہ جا تو نہیں کر سکدا دوسری مرتبہ میرے آقا نے پھر فرمایا آپ فرماندے نے کیرا بندہ ہے جیرا میرے خیمے دی حفاظت کرے گا کوئی نہیں اٹھیا اے بندہ پہلے ہی اٹھ پہ آئے آندہ سونےو میں تواڈی نوکری کرانگا سونےو تواڈی غلامی میں کرانگا میرے آقا فرماندے نے بہ جا وہی بہ جا تیسری مرتبہ میرے آقا نے پھر ارشاد فرمایا اے کوئی بندہ پھر کھڑا ہو گیا میرے آقا فرماندے نے چل تو ہی کر لے حضرات ویکھے اج ذرا جنگ دا مارکا شروع ہو گیا ہے ادھروں تیر آ رہے نے ادھروں تلواراں لگ دیا نے اے مزور صحابی ایک تیر نہیں لگا دو تیر نہیں لگے 5-10 تیر نہیں لگے 99 تیر اینا دے جسم تے لگے پینے 99 تل تیر جیرے نے جسم دے اوپر لگے نے تے جسم چھلی ہویا پہ آئے تے میرے پاک پیغمبر نے دیکھے آنا اور سامنے دیوانا اور دیتے حالتی کشمکش اندر ہو گئی ہے میرے پاک پیغمبر جلدی نال اپنے پروانے دے کول گئے نا ایوگو کی والیا دعا کر اللہ اے ہو جا ایمان سانو عطا فرما دوے میرے پاک پیغمبر علیہ السلام نیچے زمین تے بیٹھ گئے نے میرے پاک پیغمبر نے اپنی گودی مبارک اندر اس بندے دا سر مبارک رکھے آئے تے میرے آقا نا
اپنے ہاتھاں دے نال اودیاں اکھاں تے ہاتھ پھیر دینے تے پتہ ہے او بندہ کی اگوں جواب دیندا ہے آندا سونےو انج نہ کرو اللہ دے نبی جی انج نہ کرو ساری عمر تے دعاواں منگ منگ کے ویلا لے آندا ہے اللہ دے نبی جی رب کولوں دعاواں منگ منگ کے سما لے آندا ہے اللہ دے نبی جی انج نہ کرو میں چاہنا میں فوت ہون لگا میریاں اکھاں دے سامنے چہرہ محمد عربی دا ہوئے صلی اللہ علیہ وسلم اور محبت دیکھیے نا آمدہ سونےو کل قیامت والے دن اٹھایا جاواں تے تامی اکھاں دے سامنے چہرہ محمد دا ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم پروانیوں قرآن دیو اے ہے محبت دالم اے ہے پیار دالم اے ہے عقیدت دالم اے ہے احترام دالم انہاں دے بارے آپ اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اے سارے میرے تے راضی تے میں اینا تے راضیاں اللہ جتھے تیرے نبی دے پروانے لیٹے نے اینا دے روزہ مبارک تے کروڑاں بار اللہ رحمتاں دا نزول فرمائے